کہ پت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے میرے دل نو قرار نہیں ہوندا اٹھ ماں کر چلیے اڑ موریا مکھ میں تو کیری گلوں مائنی ایڈی دور آکے تھے اے ڈیرے کا تو لائنی پت کہہ کے بیٹا کہہ کے کوئی سینے ملوندا اٹھ ماں کر چلیے الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ قال اللہ تبارک وتعالی وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ دل صاف سینے وچ ہونا چاہیے دل صاف سینے وچ ہونا چاہیے پاویں ہووے وال وال کالا اے سارے رنگ رب دے بنائے ہوئے نے کوئی گورا ہے تے کوئی لال کالا تے گورے رنگ جے رب پسند کردا گورے رنگ جے رب پسند کردا او پیدا کردا نہ کدے بھی بلال کالا کالے رنگ دا نہیں ہونا عیب محمدی جے کر ہویا نام امال کالا مینوں لگتا ہے تو سمجھ نہیں آئی جملے بھی نویں ہن جڑا میں اگلی ربائی پڑھ لگا جنوں سمجھ آئے گی
او سبحان اللہ کہے گا۔ جو سبحان اللہ دی آواز آئے گی پھر تیسری ربائی بھی پڑھی جائے گی۔ محبت نال سنیا جے کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہووے، جتھے لوگ منافق نہ ہون، جتھے مخلص کوئی غم خار ہووے، تے جتھے حسد تو خالی لوگ ہون، او جتھے پیار دے بدلے پیار ہووے، او چھڈ محمدی اونا وطنانو جتھے بندہ بندہ بیکار ہووے، تے کر گور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک دے اندر فرق ضرور ہے، انج فرق ساری دنیا وچ کوئی جابر تے کوئی مجبور ہے، تے کوئی ترسے تن دیاں کپڑیاں نو، تے کوئی کھا کھا کے مغرور ہے۔ ایک گل یاد رکھنا 223 پوجیاں والیو، ہر ایک نے مرنا ضرور ہے۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام کائنات امام آدم مرشد آدم حضرت سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام سفید داڑیاں والے بزرگوں پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اپنے گھر بلایا۔ میری دعائے اللہ میرے ویر جتو جتو چل کے آئے نے میری ماما بہنا بزرگ اللہ قدم قدم تے غلاماں نو معاف فرما کے نیکیاں اندر تبدیل فرمائے، اور جنہ ساتھیاں نے اج دی اس خوبصورت بزم دا انعقاد کیتا ہے، پیارے بھائی مرزا سجاول بیگ صاحب، بھائی محمد علی صاحب ربانی صاحب، بھائی زہیب صاحب بابر صاحب اور بھائی محمد ارسلان صاحب اور دیگر انہاں دے رفقاء مبلغ اسلام قاری اسامہ ربانی صاحب ماشاءاللہ تواڈی مسجد دے امام خطیب نے، اور بھائی عثمان قاری عثمان اجاز صاحب دیگر رفقاء میں نام تو نہیں واقف جنہ جنہ جدہ پروگرام رکھیا کروایا تعاون کیتا، اللہ انہاں واسطے ذریعہ نجات بنائے، کہو آمین۔ بالخصوص بھائی عدنان ڈیلو صاحب انہاں دی والدہ محترمہ دعا فرماؤ اللہ ساڈی ماں دی قبر نو جنت دا باغ بنائے، اللہ زندگی دے غلاماں نو معاف فرما کے جنت اندر درجات بلند فرمائے، کہو آمین۔ اور اللہ رحم دلو صاحب اللہ پاک انہاں دی بھی مغفرت فرمائے، درجات بلند فرمائے، جتنے اس مجلس اندر جنہ جنہ دے پیارے محبت کرنے والے اس دنیا تو چلے گئے، اللہ قدم قدم تے زندگی دے غلاماں نو معاف فرما کے نیکی اندر تبدیل فرما کے اللہ اپنی جنت دا مہمان بنائے، کہو آمین۔ حضرات زندگی اور موت یہ دو لفظ ہیں، ایک زندگی ہے ایک موت ہے،
خوشی اور غمی یہ بھی دو لفظ ہیں، بیماری اور شفا یہ بھی دو لفظ ہیں، غریبی اور امیری یہ بھی دو لفظ ہیں۔ اللہ پاک نے نا پوری دنیا نو دو حصیاں دے اندر تقسیم کر دیتا ہے۔ کئیاں دے کول نا ایک ٹائم دا کھانا میسر نہیں تے کئی ہوٹلاں تے ضائع کر کے آمدے نے، کئی سمندری روڈاں دے ہوتے نا ستے ہوئے تو انہوں رات نو نظر ہون گے، اسی دے رات دا سفر کرنے ہیں جلسیاں دو واپسی سانو پتہ ہے پاکستان دے لاہور جتھے علی اجمیری دا دربار ہے او دے فٹ پاتھ دے تھلے لائناں لگیاں نے لوگ ستے نے، تے کئیاں دے کول ریشم نرم تے ملائم بستر نے، کئیاں نو کئی سال ہو گئے ہاسپٹلاں دے اندر بیڈاں تے اپنی زندگی بسر کر رہے نے، تے کئی خوشحالی اور جوانی دے شباب اندر اپنی زندگی بسر کر رہے نے۔ حضرات اے دنیا دا نظام اللہ نے دو حصیاں دے اندر تقسیم کر کے تے اللہ پاک نے اپنے بندیاں دا حساب کرنا سی، ازمانا سی کہ میرے بندے اب میری دیتی ہوئی زندگی دے راضی بھی ہے کہ نہیں ہے۔ اکثر لوگ کہندے نا حضرت جی پتہ نہیں اللہ نے غریبی تے پریشانیاں دکھ ساڈے واسطے ہی رکھے سن۔ حضرات یہ دو حصیاں دے اندر اللہ نے تقسیم کر کے دسے ہے کہ جنوں میں چاہواں زندگی دیاں تے جنوں چاہواں موت دیاں، جنوں چاہواں میں غریبی دیاں تے جنوں چاہواں امیری عطا کر دیاں۔ سارے مل کے بولے آجے اللہ نو کوئی پوچھ سکدا نہیں، کیونکہ او مالک الملک ہے، پوری دنیا دا اختیار اگر کسی ذات دے کول او بادشاہ دی ذات ہے۔ میں تو انہوں اب اس دو چیزاں دسنیاں نے، ایک گل یاد رکھیا جے، اے غریبی ہے تے اے امیری ہے، اللہ جدوں چاہے انہاں نو ادھر کر دے وے تے امیراں نو غریب کر دے وے، او کرن دے قادر ہے کہ نہیں؟ کر سکتا ہے، لیکن صرف اللہ ویندے نے کہ میرا بندہ مایوس تے نہیں ہوندا۔ کئی بندے ٹہ جاندے نے لگدا ہے پھر ہن زندگی مک جانی ہے۔ حضرات کدی اپنی زندگی تو مایوس نہ ہونا، جس حال اندر رکھیا اللہ پاک نو سامنے کیا کر لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، فرمایا بندہ جس حال اندر بھی ہوئے جڑا ساڈا شکر کرے گا اسی اور رزق دیاں گے، تو جڑا ساڈیاں نشکریاں کرے گا نا کی رب نے دیتا ہے، فرمایا اساں انہوں سے تنگی دے اندر ہی مبتلا رکھاں گے۔ میں اسے واسطے کہنا جس حال اندر رب نے رکھیا نا تے کیا کر اللہ دا شکر ہے، الحمدللہ۔ تسی نوجوان بیٹھے ہو نا ماشاءاللہ، تسی کدی ہاسپٹلاں دے چکر لاؤ نا تو ہر وڑ کے ساڈے ورگے نوجوان پیسہ بھی بڑا ہے مال بھی بڑا ہے تے اڈیاں رگڑدے نے، اللہ سانوں بھی صحت دے اسی بھی جا کے باہر نمازاں دا اہتمام کریے، لیکن موقع نہیں ملدا۔ نوجوان ہو ماشاءاللہ زندگی گزارو، اللہ پاک دا شکر ادا کر دیاں۔ دکھ تے سکھ بندے دی زندگی دا حصہ ہوندے نے، سدا حالات اور سدا وقت ایک جیسا نہیں رہندا، امیریاں غریبیاں او بادشاہ دے ہاتھ دے اندر نے۔ بڑی محبت نال جیڑا میں پیغام دینا چاہنا، میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ دے قرآن وال غور کرنا، دوسرا پارہ سورۃ البقرہ، اللہ پاک نے ایتھے بڑا پیارا عنوان بیان فرمایا ہے، ذرا محبت دے نال جاگ کے ہما تن گوش ہو کے بیٹھنا۔ اللہ تہاڈی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ قرآن پاک دے الفاظ اور ترجمے وال ذرا غور کر دے جانا۔ عزیزان من آمیر یا مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم عزت چاہنا، اگر دولت چاہنا، حضرات زندگی دے اندر سکون چاہنا میں نبی پاک دا نام آ جاوے، تو سفر دے اندر ہووے، حضر دے اندر ہووے، مسجد دے اندر ہووے، گھر دے اندر ہووے، اذان اندر یا ویسے آواز تیری کناں دے اندر پہ جاوے، آمینہ
دے در یتیم دا رب دے حبیب دا نام آوے تیرے کرنا دے اندر آواز پہ جاوے او نوجوانوں اگر زندگی ساری غمہ دے اندر ہی گزر دی جا رہی ہے اگر زندگی دے ایام دیڑے نے غریبیاں دے اندر گزر دے جا رہے نے تیرے دل دے اندر ہزارہ خواہشات نے اور جتھے بھی میرے مصطفیٰ دا نام آ جاوے ادب تے شوق نال جے چاہنے زندگی دے سارے غم مک جاون تے نبی دی ذات درود محبت دے نال شوق دے نال ذوق دے نال پڑھیا کر او دی وجہ کی کائنات دے امام نے آکھے آوے میرے آقا نے آکھے آوے او جڑا درود پڑھنا بھول جاوے گا جڑا بندہ میری ذات تے درود نہ پڑھے گا تے میرا سونا نام سن لوے گا فرمایا او بندہ لعنتی بھی ہے او بندہ بخیل بھی ہے او بندہ کنجوس بھی ہے حضرت شاعر اسلام مولانا محمد عمیر محمدی صاحب قاری اسامہ ربانی صاحب تو لے کے او آخر دے میرے بزرگ بیٹھے نے لار رومال بنیا ہویا اینا تک آواز ہونی چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سینے تے قرآن آیا اور مالک کائنات دا قرآن اس باب دا ذکر کر رہا او جڑا بندہ درود پڑھ داوے نا او جو نام نبی دا سن کر اور نئی درود پچھام دے میری ابیرہ توجہ کرنا ذرا آن فرشتے جڑے نے جڑا درود پڑھ دے او دے واسطے دعاواں کر دینے جڑا نہیں پڑھدا اونا واسطے بد دعا کر دینے ذرا مل کے ایک دفعہ پھر پڑھ لو محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا اور مالک کائنات نے اعلان فرمایا میں تے ہر مجلس دے آغاز اندر جمعے دے آغاز اندر تو انو دسنا اپنے زندگی دا حصہ سمجھنا وا جدے سینے تے قرآن آیا اور قرآن کتاب بھی آلہ ہے جدے سینے تے آئیے اور نبی سلطان بھی آلہ ہے میرے ابیرائی کون پیغمبر والزہاد سہنے مکھرے والا واللیل اذا سجا دیا کالیاں زلفاں والا علم نشرح لکا صدرک سینے والا ما زاغ البصر وما تغا دیا اکھیاں والا وما رمیتا از رمیتا ولیکن اللہ رماد سونے ہتھا مالا قد نرا تقلب وجہک دی سونی پیشانی والا یا ایوہ المزمل یا ایوہ المدثر دی کالی کملی والا یاسین دی سرداری والا اچھی آن والا اچھی شان والا بڑے باغ والا بڑے راج والا اور لڑ لگے آمدی اچھی لاج والا اور لوگوں ایک کون پیغمبر میرے نبی دی زبان میں آلہ میرے پیغمبر بھی آلہ اور جڑا قرآن آیا بنا او بھی آلہ دوسرا پارا سنے آجے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ اللہ دی قسم اور جنہ قرآن مٹھائے اینا شہد دا ڈرام بھی مٹھا نہیں ہو سکتا بڑی محبت نال تصور اندر قرآن سنے آجے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا
الیہ راجعون۔ میرے ابیرا کائنات دے بادشاہ نے آکھیا اور جدی بادشاہی پوری دنیا دے بادشاہ وے، کائنات دے امام نے آکھیا وے، فرمایا اللہ دا قرآن ترجمہ سنیا جے، میرے آقا دی سینے تے قرآن آیا، بزرگاں نے ایک ہزار دا ادھروں میرے نبی دے سینے تے قرآن آیا تے بزرگاں والو 1000 آیا وے۔ اللہ انہاں دی زندگی دراز فرماوے۔ میں تے سوچ رہا سا جنہیں تسی پیسے علماء نو دیتے تواڈے کولوں مک گئے نے، ہن مینوں پتہ چل گیا ہجے پیسے ہے نے انج لگدا اے جویں بینک دے اندروں دادا کڈایا وے۔ اللہ تواڈی محبت قبول فرمائے۔ اللہ دی قسم بڑا بڑا جذبہ جے جڑا علماء نال محبت کردا وے۔ میرے ابیرا پیسے رب نے بڑے دیتے نے لیکن اے محبت ہوندی اللہ قبول فرمائے۔ میرے ابیرا توجہ کرنا ذرا، فرمایا والا نبلونکم بشیء من الخوف۔ ترجمہ سنیا جی کائنات دے بادشاہ کہندے نے، فرمایا میں اللہ اپنے بندے نو کدی کھانا دے کے کدی بھوکیاں رکھ کے میں آزمانا وا۔ اللہ پھر کیویں آزمان دے ہو؟ فرمایا والجوع ونقص من الاموال۔ فرمایا میں اپنے بندے نو اینا چھوٹے چھوٹیاں کلیاں بیٹے دے کے تے موت دے کے بھی آزمانا وا۔ اے ماں ساری زندگی روندی ہے اللہ مینوں بیٹا دے دے، اے میرے بادشاہ مینوں کسے بچے دی ماں بنا دے۔ اللہ دی قسم اس پاکستان دے اندروں بلا ناگا مینوں عورتاں فون کر دیاں تے روندیاں نے، حضرت جی تہاڈا بیان سنیا میں اے جمعے دے اندر ساڈے واسطے بھی دعا کریا جی۔ اے ساڈے محلے والیاں نو اللہ نے 7 بیٹے دیتے نے، اے ہمسایاں دی بھی اولاد ہے۔ حضرت جی میرا پتر کوئی نہیں، میں ترس گئی ہوں اللہ مینوں کسے بچے دی ماں بنا دے وے۔ میرے ابیرا اللہ فرما دے نے میں کدی اولاد دیندا ہی نہیں تے میں دے کے انہاں نو موت دے کے بھی آزمانا وا۔ تساں ویکھیا نہیں بڑے بڑے نوجوان باپ نے تے بیٹا پیدا ہوندا تے فوت ہو جاندا وے۔ میرے ابیرا خوشیاں بھی ویکھنیاں نصیب نہیں جے ہوندیاں۔ میرے ابیرا کائنات دے بادشاہ ترجمہ قرآن دا ترجمہ فرمایا کدی میں بچے دیندا کوئی نہیں، کدی دے کے میں بچپن اندر دنیا تو لے جانا وا۔ اے مرضیاں دا مالک میں اللہ وا۔ والانفسی والثمرات فرمایا کدی میں رزق دے کے پھلاں دا واپس لے جا کے بھی آزمایا کرنا وا۔ اللہ اس مجلس دی برکت نال ایتھے جنے بے اولاد بیٹھے نے اللہ تینوں تیری رحیمی دا واسطہ ہی، اللہ تینوں تیری کریمی دا واسطہ ہی، اللہ تینوں تیرے جاہو جلال دا واسطہ ہی۔ اے بادشاہ ساڈا تیرے تو علاوہ کوئی نہیں، اللہ تیرے تو علاوہ اولاداں دین والا کوئی نہیں۔ اللہ میں اس مجلس اندر فریاد کر رہا ہوں اللہ ایتھے جنے بے اولاد بیٹھے نے بادشاہ اولاد والی نعمت نال مالا مال کر دے۔ اللہ کوئی بے اولاد آیا کسے دی قسمت اندر اولاد نہیں تو دے میں تینوں پوچھن والا کوئی نہیں۔ اللہ ساڈا تے عقیدہ وے اولاد لاہوروں نہیں لبدی پشوروں نہیں لبدی، اللہ ساڈا تے تیرے علاوہ ہور داری کوئی نہیں۔ اللہ پاکستان دے اندر بلکہ پوری دنیا دے اندر جنہیں بے اولاد نے سب نو اولاد نرینہ عطا کر دے۔ میری ابیرا توجہ اللہ فرما دے نے میں آزمانا وا، میری آزمائش اندر پورا آنا بندے نے، خوشی آوے تے الحمدللہ، غم آوے تے کہنا کیے رضیت باللہ، اللہ میں تیرے تے راضی ہوں۔ اے بادشاہ دا نظام ہے۔ اے نوجوانوں ایک گل یاد رکھے آج جیڑی چیز نصیبہ اندر نہ ہوئے او چیز ملتی نہیں جے، نصیبہ اندر ہونا بھی ضروری ہے۔ میرے ابیرا اللہ عزت دین تے قادر، اللہ مال دین تے قادر، لوکاں دے اللہ نے
ਝੁੱਗੀ ਅੰਦਰ ਰੱਖਿਆ ਵੇ ਆ ਲੋਕਾਂ ਦੇ ਚਬਾਰੇ ਵੇਖ ਕੇ ਆ ਮੇਰੇ ਵੀਰਾ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਹਸਦ ਨਾ ਲਿਆਇਆ ਕਰ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੇ ਸਕਦਾ ਵੇ ਤੈਨੂੰ ਵੀ ਦੇ ਸਕਦਾ ਵੇ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਬੜਾ ਰਹੀਮ ਹੈ ਉਹ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਵਾਲਾ ਤੇ ਜੋ ਚਾਹੇ ਸੋ ਕਰਦਾ ایک او کلا باج شریکوں ہے او سلطان امردہ اے بادشاہ مانو تختوں سٹھے تے پل وچ کرے ویرانا آج زاندے غریباں تائیں او دے دے وے تخت سہانا او میرا بادشاہ جدا چاہے وقت بدل دے وے اے بڑے بڑے ایم پی نو اپنے آپ تے مانوندا وے اے بڑے بڑے ایم این اے جڑے نے عہدہ مل جاوے تے غریباں نو حقیر سمجھدے نے آ میرے ویرا غریب اوے بینکاں تے باہر لائناں دے اندر کھڑے نے تے اندر اپنی موجاں مستیاں دے اندر اوے بینک دا مالک کوئی آیا تے سنے ایک گل یاد رکھیا جے اے سدا عروج نہیں جے رہندا اے سدا جوانیاں نہیں جے رہندیاں اوے بڑے بڑے وزیر اعظم آئے نے رات دے وزیر اعظم اج جیل خانیاں دے اندر جیلاں پہ کٹ دینے کادا عہدیاں تے مان کردا پھرنا میں آ میرے ویرا گل لمبی نہ ہو جاوے میرے وال ویکھے آ جے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انجی مجلس لگی ہوئی لوگو میں بڑی متسلسل دینال بڑی محبت دینال میرے وال ویکھے آ جے اللہ میرے پائی زہیب دی محبت قبول فرمائے میرا تے دل کردہ ہون جی میں مجمع ایک دم آ میرے ویرا ہر پاس اللہ دی قسم میں بیکھ رہا مکرون کان چھا گئیاں انجی محبت نال بیٹھے آ جے انج میرے آقا بیٹھے ہوئے نے تے میرے نبی دے جانی سار انجی بیٹھے ہوئے نے آ میرے ویرا تے میرے مرشد دیاں اکھیاں برس پئیاں نے جی میں تسی میرے نال محبت کر دے رے آ میرے ویرا حضرات میں تے کہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ میرے پیغمبر نال اپنی جان تو زیادہ محبت کر دینے اپنے مال تو زیادہ محبت کر دینے تے میرے مصطفیٰ میرے وال ویکھیا جی تصور اندر آ کے سنے آ جی انج میرے آقا بیٹھے ہوئے نے تے صحابہ دیاں نظراں میرے مصطفیٰ دے وضحا دے چہرے تے آقا بیٹھے ہاں میرے مصطفیٰ دیاں اکھیاں تو آنسو برس جام دینے آ میرے ویرا تے صحابہ جلدی نال دوڑ کے میرے مصطفیٰ دے کول آئے نے ابو بکر آئے نے سونے فدا کا امی و ابی میری جوانی تواڈے تے قربان ہو جاوے میرے ماں باپ تواڈے تے قربان ہو جاون سونے تواڈیاں اکھاں دے اندروں آنسو ساڈے صحابہ دے کولوں برداشت نہیں جے ہوندے کوئی تکلیف تے سانو دسیا جاوے کوئی پریشانی سونے اے سانو دسو پریشان نہ ہویا کرو میرے پیغمبر دے کول سارے صحابہ آ جام دینے اور یار پریشان ہوئے نا تے بیلیاں دینے یار دس کی گالے تیرے یار اسی زندہ ماں اے پتر پریشان ہوئے نا تے باپ دلا سے دیم دا پترہ غم زدہ نہ ہوئی جتھے پیر ہوئی اتھے خیر ہوئی میرے ویرا میرے پیغمبر دے اے وضو دے قطرے بھی صحابہ زمین تے نہیں گرن دین دے تے میرے مصطفیٰ دیاں انج اکھیاں چ آنسو ویکھے نے تے عمر سامنے آ جاندے نے سونے جنوں لڑ کعبے دا پھڑ کے منگیا جے اج عمر بہادر تواڈے سامنے بیٹھا وے اور جنوں شیطان ویکھ کے اپنا رستہ بدل لیندا وے سونے اگر تانوں کسے پریشان کیتا وے عمر نو دسو عمر او دی گردن تان تو جدا کر دے گا میرے سونے اللہ نے تانوں علم یجد کا یتیم الفاوا اللہ نے تانوں یتیم پیدا کیتا وے تواڈے سر تے باپ کوئی نہیں تواڈی سر تے اماں کوئی نہیں پریشان نہ ہویا جے سونے آسی تن من تواڈے تو قربان کر دیواں
گے کیوں پہ روندے ہو؟ آقا علیہ السلام بولے نے تے صحابہ میرے نبی بل پہ ویندے نے آقا فرما دے نے یار ابو بکر یار عمر آج مینوں اپنا گھر بیت اللہ والا اے بیت اللہ بڑا یاد آ رہا وے عمر میں بچپن اپنا اس بیت اللہ دے اندر گزاریا وے میں پیدا ہویا ماں بیت اللہ دے اندر تے انہاں نے بیت اللہ جو میرا داخلہ ہی بند کر دیتا وے میری کوئی ذاتی لڑائی کوئی نہیں کوئی جائیداد دا مسئلہ کوئی نہیں اللہ دی توحید دی خاطر انہاں بیت اللہ دے اندر جانا ہی بند کر دیتا وے میرا جنہ بیت اللہ ویکھیا وے اللہ دی قسم جدوں 21 دن آوندا وے نا بیت اللہ دے اندروں اے واپسی نکلندا جدوں بندہ ارادہ کردا وے آخری طواف کردا تے چیخاں نکل جاندیاں نے اللہ نے بیت اللہ دے اندر بڑیاں کششاں رکھیاں نے اے دل نہیں کردا رب دا کر بیت اللہ چھڑ کے آئیے اللہ سونےاں اس مجلس اندر کئی لوگ بیٹھے نے جنہ ٹی ویاں دے اندر اے موبائلاں دے اندر بیت اللہ ویکھیا تے مینوں آندے نے حضرت جی بڑا دل تڑپدا ساڈی زندگی دی آخری خواہش ہے اللہ بیت اللہ دکھا دے وے میں دعا کرنا اللہ انہاں میرے ویرانو اسے سال اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے رات نو اٹھیا کرنا نوجوانا تے وضو کر کے رب دے سامنے آیا کر آکھیا کر اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اتے عمرہ لگان نو جی کر دا اللہ تانوں اسے سال لے جاوے آقا فرماندے نے میرے صحابہ اور غم کوئی نہیں اور پریشانی کوئی نہیں آج میں محمد دا دل کر رہے آوے میں بیت اللہ دا طواف کر کے آواں آج میں بیت اللہ تو چکر لا کے آواں میرے ابیرہ توجہ کرنا دراؤ حضرت عمر کھڑے ہو جاندے نے اے نوجوانوں میں اتھے جڑا پیغام دینا چاہنا ہوں اے زندگی گزار بہادری والی اے 100 سالہ گدر دی زندگی نالوں ایک دن شیر دا بہتر ہوندا وے اے بغیر دی زندگی نالوں موت عزت والی بہتر ہوندی جے عمر کھڑے ہوئے نے لوگو حضرت عمر جدوں کھڑے ہوئے نے آکھیا سونے آؤ تسی دسو کیڑا تانوں بیت اللہ چ جان نہیں دیندا میں عمر دی تلوار او دا مقابلہ کرے گی نا حضرت عمر کھڑے ہو جاندے نے سونے آؤ ہن کھڑے ہو جاؤ ہن تواڈیاں اکھاں دے اندر آنسو نہیں آنے چاہیے حضرت عمر تلوار کڈیے اے نوجوانوں تواڈے اندر بھی اج ایہی جذبہ ہونا چاہیدا سی میرے ابیرا یاد رکھیا جے اج ساڈے نوجوان اور جدے ہاتھ دے اندر اسلام دی آب یاری دی خاطر اور جدے ہاتھ دے اندر غن ہونی چاہیدی سی اور جدے ہاتھ دے اندر پستول ہونا چاہیدا سی اج او نوجوان 3 لاکھ دا موبائل لے کے فخر کردا وے میرے ابیرا اوے نوجوانوں او تساں تے جذبہ تواڈے اندر اوے صحابہ جیسا ہونا چاہیدا سی اے میرے پیغمبر دے صحابہ کہندے سن سونےاں دسو اسلام دی خاطر کتھے اپنی جان دا نذرانہ پیش کرنا میں کتھے کافراں دے نال اساں لڑنا میں اے نوجوانوں اے بزدلی دی زندگی کوئی زندگی نہیں دے جڑا بندہ بزدل ہوندا وے او جڑا اٹھدا اونوں گالاں کڈ کے ٹر جاندا اے جڑا بندہ بزدل ہوندا جے میرے ابیرا اس بندے دی کوئی ویلیو نہیں ہوندی حضرت عمر کھڑے ہو جاندے نے اے سونےاں جنوں لڑکا بیدا پھڑ کے منگیا جے جڑا تانوں بیت اللہ چ جان نہیں دے گا میں او دی گردن تن تو جدا کر دیواں گا میرے ابیرا عمر دا اعلان سنیا میں عمر دی بہادری ویکھیے میرا دل کردا وے میں تانوں عمر دی شان دا ترانہ بھی سنا دیواں میرے ابیرا توجہ کرنا ذرا کون عمر ہے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا اللہ اکبر زندہ باد
زندہ زندہ باد تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا عمر ابن خطاب آیا تے میرے پیغمبر فرمان دینے عمر آرے آوے حضرت ابو بکر نے تلوار کڑ لئیے حضرت امیر حمزہ کہیں دینے سونے اگر عمر گلترا دینال آئے گا میں دی گردن اتار دے مایا میرے آقا بیٹھ جان دینے فرمان دینے وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلے سا نہیں لگتا کرو نا شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو وہ آیا ہے نہ جانے کو رب کا انتخاب آیا جڑا محبت کردہ سبحان اللہ وہ آیا ہے نہ جانے کو رب کا انتخاب آیا عمر ابن خطاب آیا تے میرے آقا فرمان دے عمر کیویں آیا ہے آج آؤں دی وجہ کیے حضرت عمر فرمان دینے وہ کیا تھی چیز میرے نبی نے کیا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے اچانک آج تبدیلی یہ کیسے آئی ہے سنی ہے بہن سے میں نے سنی ہے بہن سے میں نے جو لے کر تو کتاب آیا عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا تے میرے آقا فرمان دینے عمر آیا ہے بیٹھ جا سردہ ٹائم ہو گیا ہے عمر اثر دی نماز دا ٹائم ہو گیا ہے تے ہن وضو کر لے تھے نماز پڑھاں گے تے حضرت عمر تلوار ہاتھ دے اندر پھڑی آکھیا سونے نماز ایتھے نہیں ہوئے گی آج عمر آیا ہے آج نماز بیت اللہ دے اندر ہوئے گی جڑا جانا چاندہ کہے سبحان اللہ سونے تھے نماز نہیں ہوئے گی عمر دے امام دا فائدہ کیے عمر دا کلمہ پڑھن دا فائدہ کیے توجہ کرنا حضرت عمر فرمان دینے سونے آج بیت اللہ دے اندر نماز پڑھاں گے آج بیت اللہ دے اندر جاواں گے حضرات توجہ کرنا درا میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو اللہ ساڑھے نوجوان اندر انج دا
جذبہ پیدا کر دے اور یارو اسلام دی خاطر تہاڈیاں تلواراں اٹھنیاں چاہیدیاں نے اسلام دی گل آ جاوے چھڈ دیا کرو اپنا موبائل تے اپنی فیملیاں دے خیال اسلام دی گل آوے میرے پیغمبر دے جان اشار جیڑے نے ایک میرے نبی دا غلام کہندا سونیا میں بڑا بہادر ہاں لیکن میرے دل دی ایک تمنا ہے اور نوجوانوں تسی رات ساری موبائل تے غیر محرم عورتاں نال گلاں کرو ساری رات رب دیاں نافرمانیاں ساری رات شراب نوشی کر دے رہو اے تہاڈا کم سی تہجد پڑھ دے تہاڈا کم سی جڑا دین دے بارے اسلام دے بارے کوئی گل کردا اونوں جواب دین دے حضرات اج دے اسی نوجوان جڑے ہاں ساڈے اندر اسلام دا جذبہ ہی کوئی نہیں آندا سونیا میں بڑا بہادر ہاں اللہ دے نبی میری ایک خواہش ہے سونیا جدوں مینوں تیر لگ دے ہون جدوں مینوں کافر تلواراں مار دے ہون میرا دل کردا ہے سونیا میرا قدم جتھے خون گرے میرا جتھے میرا سر گرے محمد دے اوتھے قدم ہون گلستان میں جا کے میں ہے ہر پھول کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جاں تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے جذبہ محبت والا تے حضرت عمر دا کی گالے فرماتے ہیں میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو پڑھیں گے آج کعبہ میں روکے وہ جس کی طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا سبحان اللہ اڑا دوں گا میں سر اس کا اے ماشاءاللہ سفید داریاں والے اے میرے بھائی بیٹھے نے میرے بڑے بیٹھے نے منو بڑا حوصلہ ہے مسجد دے اندر ماشاءاللہ جناب بندے بیٹھے ہو تسی ایس پنڈ دے چودھری تے سردار بندے بیٹھے ہو انہوں تہاڈی آواز ہونی چاہیے ماشاءاللہ چودھری آصف علی رحمانی صاحب قاری حسین ربانی صاحب سارے بیٹھے ہو اور اس موقع تے عوام خاموش رہے گی تے علماء تے سٹیج والے بولن گے اڑا دوں گا میں سر اس کا میاں محبوب عالم صاحب ماشاءاللہ بیٹھے ہونے بھائی عبد المنان زفر صاحب حضرت عمر فرمان دینے اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا عمر ابن خطاب آیا آقا فرماندے نے عمر کی کرنا ہے فرمایا سونے اٹھو چلیے بیت اللہ دے اندر تے تلوار اندر پڑی ہے تے میرے مصطفیٰ رو پہ فرمایا عمر تو کی کریں گا فرمایا میں دی گردن اتاراں گا تسی کلمہ پڑھے ہے تسی لڑ دا پیدا پھڑ کے اونوں منگے ہے جنہ رستہ شیطان نہیں ڈکدا تے اے سردار مکے دے ایک ایک دی گردن اتاراں گا تے میرے مصطفیٰ فرماندے نے عمر میں بیت اللہ ویکھنا ہے لیکن میں محمد بیت اللہ دے اندر خون خرابہ پسند نہیں کردا یہ امن والا شہر ہے میں نہیں چاہتا کہ اس اللہ دے گھر دے اندر خون بہے میں بیت اللہ دا ادب بھی کرنا احترام بھی کرنا فرمایا سونیا تسی میرا جذبہ ہی ختم کر دیندے ہو اللہ دے نبی دسو مینوں حضرت عمر فرماندے نے اللہ دے نبی چلیے تے بیت اللہ والا جیڑا میں موضوع شروع کیتا میرے وال ویکھنا صحابہ نال نے تے بیت اللہ دے باہر کھڑے نے عثمان نام دا بندہ ہے عثمان نبی پاک فرماندے نے عثمان چابیاں دے اے میرا علاقہ ہے میں ایتھے پیدا ہویا میں بیت اللہ دا طواف کرنا چاہنا تے عثمان ہنس کے نا ایک عثمان بن عفان سی نا نبی پاک دا دماد اے اور عثمان ہے تے چابی انج پھڑی ہاتھ اندر کدی ادھر سٹ دا کدی ادھر سٹ دا آندا تانوں چابیاں تے نہیں ملنیاں تہاڈا داخلہ بند ہے تے میرے نبی نے اوہ لفظ بولیا جڑا میں شروع اندر بولیا سی میرے آقا فرماندے نے گل یاد رکھی اج تیرے ہاتھ دے اندر نہ چابیاں تے بڑا ہسنا پیا ایک گل یاد رکھی سدا وقت ایک جیسا رہندا ذرا مل کے بولو سدا وقت ایک جیسا رہندا نہیں رہندا
اج تیرے ہاتھ اندر اج کئی بندے کوٹھیاں بنگلیاں دے اندر جدوں چابیاں انہاں دے ہاتھ اندر آندیاں یاد رکھیا جے اے دنیا دا مال ہے اج تیرے ہاتھ اندر تے کل کسے دے ہاتھ اندر اے اودے کدی تیرے ہاتھ اندر کدی کسے دے ہاتھ اندر تے میرے پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وسلم نے ایہو جملہ بولیا کہ صدا وقت ایک جیسا نہیں رہندا عزیزان ایمان میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے خالق کائنات فرماندے نے انا فتحنا لک فتحا مبینا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دین اللہ افواجا فسبح بحمد ربک جڑا قرآن نال محبت کردہ لہلہا جایا جے فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا میرے ابیرہ او وقت آیا میرے بھائی حفیظ الرحمن بلو صاحب تشریف لے کے آئے میرے ابیرہ توجہ کرنا دراؤ ایک منٹ توڑے کول ٹائم جے ایک منٹ ویکھ لو پھر میرے وال ویکھے آجے دراؤ توجہ کرنا جے چٹا سوڑ پایا تے سونے بھی بڑے پہ لگ دینے ماشاءاللہ اللہ انعام دا اونا قبول فرمائے جوانی اندر برکت فرمائے میرے ابیرہ توجہ کرنا دراؤ جو مکہ فتح ہویا وینا بیت اللہ مکہ فتح ہویا وے اوہی عثمان میرے مصطفیٰ دے سامنے کھڑا ہو جاندہ ہے اج سامنے کھڑا عثمان میرے آقا نے آکھیا عثمان بڑا مان کر رہا سینا اینا اپنیاں چابیاں دے اج چابیاں میرے ہاتھ دے اندر آقا کدی ادھر سٹھ دینے کدی ادھر سٹھ دینے آقا فرمان دینے عثمان میں تینوں آکھیا سی صدا وقت ایک جیسا رہندا ایک جیسا نہیں جے رہندا اے نوجوانوں تنگی آوے تے رب دی رضا تے راضی رہیا کر پریشانی آوے رب دی رضا تے راضی رہیا کر اے دکھ آوے تے رب دی رضا تے راضی رہیا کر کوئی نقصان دے وے تے رب دی رضا تے راضی رہیا کر اے زندگی موت میرے سونے مالک دے ہاتھ دے اندر میرے ابیرا اے جنوں رب نہ مارنا چاہے انہوں کوئی مار سکدا نہیں مار سکدا اوے اصلیاں تو اوے بندوقاں تلواراں تو ڈرن والے میرے ابیرا ڈر پھوک بندے دی کوئی زندگی نہیں لے وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے میرے ابیرا حالات دا مقابلہ کریا کر آسمان تو ڈگ کے نہیں ماردا بوٹا جس دے رزق دا ہریا ہووے دریا بھی اسنو ڈوب دا نہیں ہاتھ جس دا خدا نے پھریا ہووے کھنجر 10 وجن پاویں لاکھ ونجن اور نہیں مردہ جے ربو نہ مریا ہووے اور جری رات قبر اندر بار نہیں ہو سکتی بہادری دی زندگی گزاریا کر نوجوانا میرے ابیرا ڈر دی زندگی نہ گزارنا توجہ کرنا درا ہوں میں گل مک دی مقام اور جس خطیب دا امتدار میرا بیر آیا حضرت امام سادی رحمت اللہ علیہ ایک دن سفر کر رہے نے تے سفر کر دیاں اینج رب دے سامنے اپنا چہرہ اٹھا لے آوے آکھیا اللہ سونے اے بابا دا امام اللہ میں دین دا کام کرنا پیرا تھلے پان جوگی جتی کوئی نہیں اللہ جتی کوئی نہیں میرے ابیرا شکوا کیتا وینا تھوڑا جیا آگے گینے رب کہندہ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا
بین الناس اللہ دن پھیرم تے قادر میرے ابیرا شکوا کیتا تے ویکھیا کیے ایک بندہ زمین تے رڑدا پھردا او دے پیر کوئی نہیں او دیاں لتائیں کوئی نہیں کوئی اوندا ٹھڈے مار کے ٹر جاندا ہے اوے کوئی اوندا تے اوپروں دی گزر جاندا ہے اوے سجدے پے کے نا تے رب دے سامنے رو پے امام سادی آندے نے اللہ سونیا تمہیں رویا کر تے پتہ کی آندے نے اللہ سونیا مینوں معاف کر دے میں جتی دا شکوا کیتا سی نا اللہ مینوں معاف کر دے جتی نہیں تے پیر تے موجود نے چلن جوگے اے نوجوانوں اے جوانی رب نے دیتی ہے اے شباب رب نے دیتا وے اے جڑی جوانی اللہ نے دیتی ہے چل بھی سکنا میں اے سونا ہاتھ عطا کیتے نے بادشاہ نے سونا چہرہ عطا کیتا بادشاہ نے چلن جوگے پیر عطا کیتے نے بادشاہ نے اے نما پان جوگا لباس عطا کیتا ہے بادشاہ نے تینو جوانی دیتی ہے بادشاہ نے رب دا شکر ادا کریا کر لئن شکرتم لازیدنکم اگر خیال آوے نا کہ رب نے سامنوں دیتا کیے اے سمندری دے ہاسپٹلاں دے چکر لایا کر اے ساڈے ورگے نوجوان نے تے بیڈاں تے اپنی جوانی برباد کر چکے نے اے بیڈاں تے لیٹے نے تے آمدے نے اللہ ایک مولت دے دے ایک موقع دے دے میرے ابیراؤ اے ساری زندگی ہاسپٹلاں دے اندر گزر گئی ہے کئی نوجواناں دی ساری زندگی جیلاں دے اندر گزر گئی ہے دعا کرو نا مجلس بابرکت ہو جاوے اللہ جنہ ماما دے پتر جیل کھانیاں دے اندر نے اللہ رہائیاں عطا فرما دے وے میرے ابیرا توجہ غور کرے آج آخری گل میرے وال ویکھنا ایک اللہ دے نبی نے جنہ دا نام نبی یعقوب علیہ السلام ہے نا کائنات دے بادشاہ دا قرآن سنے آج فرمایا یوسف اعرض عن ہادا واستغفری لذنبی کی اللہ دی قسم میں ایت جڑی سفر دے اندر بھی پڑھدا رہنا حجر دے اندر میں نو بڑی محبت اس ایت نال سنیا جی یوسف اعرض عن ہادا واستغفری لذنبی کی انکی کنت من الخاطئین اللہ نے نبی یعقوب دا ذکر فرمایا وے اللہ نے نبی یوسف دا ذکر فرمایا وے انج بابا بیٹھے ہوئے نے نبی یعقوب بیٹھے نے وقت دے نبی نے اللہ پاک نے بڑیاں عزتاں دتیاں نے انہاں دے سارے بیٹے جڑے نے اے باپ دے سامنے آ کے بیٹھ جاندے نے آندے نے بابا جی اج اسی جدوں کل شکار نو جاواں گے نا کل اسی بکریاں لے کے جدوں جاواں گے بابا ساڈا دل کردا وے اسی اپنے بھائی یوسف نو بھی نال لے کے جائیے حضرات میں قرآن دا ترجمہ کر رہا جے فرمایا بابا ساڈا دل کردا وے میرے ابیرا سی یوسف نو نال لے کے جائیے اسی خیر خام اپنے ویر دے تے ویراں دی خاطر جانا دے دیندے نے بابا ساڈے تے اعتماد نہیں کردا میرے ابیرا توجہ کرنا ذرا تے نبی یعقوب علیہ السلام نو پتہ چل گیا اور جڑا یوسف نو خواب آیا بے نا احد عشر کوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين حضرت یوسف نے چاند گھنٹے پہلے ایک چاند دن پہلے آکھیا بابا مینو ایک خواب آیا وے آسمان دے چاند ستارے مینو سجدہ کر رہے نے بابا میں ایک خواب ویکھیا تے چاند ستارے یاراں اے سارے مینو سجدہ کر دے تے کر عجز ہزاراں بابا حضرت یوسف کہندے نے بابا مینو اپنے ویراں نال جام دی بڑی خواہش بابا اجازت دیو نا تے سارے ویر کہندے نے اندنے بابا اعتماد کرتے صحیح نا تے باپ نے اجازت ہم دکھیاں ہن میں گل مکان لگا جے میرے وال ویکھیا تے باپ کہندا وے اندر لے جاؤ لیکن ٹائم نال آیا جے میرے یوسف نو کتے بیریاں نہ کھا جاوے غفلت اندر نہ رہا جے او دی وجہ کی یہ لوگو حضرت یوسف دی امی کوئی نہیں حضرت بنیامین دی امی
کوئی نہیں تے حضرت یوسف اس وجہ تو شفقت دا ہاتھ رکھ دینے کہ میرے پتر یتیم نے انہاں دے سر سے ماں دا سایہ کوئی نہیں میرے ابیرا یتیمی دی وجہ تو میرے ابیرا چڑکی نائی یتیم کسے نو تے جس دی مر گئی مائی ماما باج یتیمہ تائی سونی صورت نہ کسے سینے لائی حضرت یعقوب کہیں دینے لے جاو میرے یوسف دا خیال رکھے آجے میں بڑی محبت کرنا اپنے بیٹے نال اور جڑا سب تو چھوٹا بیٹا ہندہ گھر دے اندر ماں باپ دا پیار زیادہ ہندہ وے ماں باپ دیاں محبتاں زیادہ ہندیاں نے میرے ابیرا تیار کیتا گیا نبی یعقوب نے ایک جبہ پہنایا وے تے پانی دیتا وے میرے ابیرا کہندے نے ٹور جاو اینا ظالمہ نے قتل دا حرام دا بنا لیا وے انہاں کھیا باپ محبت کردہ ساڑا یوسف نال میرے ابیرا توجہ کرنا دراؤ اقتلو یوسف انہاں کھیا یوسف نو قتل کر دیتا جاوے میرے ابیرا جڑا سب تو بھڑاوے انہیں کندیاں تے اٹھایا وے نا تے باپ آخری ویلے چھڑن واسطے آیا وے ایک درخت بوردہ او دے قریب باپ کھڑا وے آج اجازتہ دین واسطے روانہ کرن واسطے آیا وے میرے ابیرا میں تے ویکھے آوے آج تو بچہ سعودیہ دے اندر یا کسے ملک اندر جان لگ داوے بڑیاں ماما دے پتر آج باہر دے ملکان دے اندر بیٹھے نے مینو اکثر ایک نوجوان کہیں داوے اندہ حضرت جی دل نہیں کردہ اپنا پنڈ چھڑ کے آیا ماں اپنا شہر چھڑ کے آیا ماں آج سعودیہ دے اندر 6 سال دا عرصہ گزر گیا ماں باپ تو بغیر آج 6 عیدہ میں گزاریاں نے ماں باپ دا چہرہ بھی بکھنا ملنا بھی نصیب نہیں ہویا میرے ابیرا توجہ کرنا باہر اور جدو بچہ نکلن لگ دا ویرام دا میرے اے لے کے آویں اور بیوی بھی فرمائشاں کر دیئے تے ماں باپ نکر اندر بیٹھ جام دینے تے آندہ امی جی بابا جی تو انہوں میں کوئی چیز چاہی دیئے تے باپ بھی یہ ہوئی کہیں دے تے ماں بھی کہیں دیئے پترہ ٹیم نل کھانا کھا لمی تو انہوں تاڑے تو علاوہ تیرے تو علاوہ سانو کچھ نہیں چاہی دا ماں باپ تیریاں دولتاں دے پکھے نہیں ہوندے ماں باپ تے تیری جوانی دے پکھے ہوندے نے ساڑی اولاد نو تتی ہوا بھی نہ لگ جاوے اللہ دی قسم میں جدوں میں کروں نکلنا میری والدہ ایت الکرسیاں پڑھ کے پھوک مار دیئے نالے دعا کر دی ماں باپ زندہ ہو اللہ بڑے بڑے حادثیاں تو محفوظ کر لیندہ وے میرے ابیرا توجہ کرنا دراؤ حضرت نبی یعقوب نے روانہ کیتا وے دیکھ کہندہ بابا کر ٹور جاو شام نو واپس آ جاوانگے تے نبی یعقوب رو کے کہیں دینے آندھنے پترو آج پتہ نہیں میرا واپس جان نو دل نہیں پیا کردہ پتہ نہیں میرے دل نو بڑا روک پیرے آئے اے پریشانی اولاد تے آوے ماں باپ دیاں نیندرائیں اڑ جام دیاں نے آندیاں نے پترو آج میں اتھے بیٹھ کے تھوڑا انتظار کرانگا یاد رکھے آجے میرے بچے نو نقصان نہ ہو جاوے یاد رکھے آجے میرے یوسف دا خیال رکھے آجے اندرے بابا سی بہت بڑی جماعتا پریشان نہ ہو لے کے نکلے نے تے رستے دے اندر ایک بکین والے نے آکھے آوے انہیں آکھے آوے یارو اپنا ارادہ بدل لو پیچھے باپ ندی روندیاں چکر بکو نا اپنا ارادہ چینج کر لو یار ویر تے ویرام دے دردی ہم دے دے ویر تے ویرام دے دکھ وڈوں دے دے چھوٹے ویر پریشان ہو من تے بڑے ویر آجام دینے ویر تے ویرام دیاں باما ہوں دیاں دے نا یوسف نو قتل نہ کرے آجے اجے مسومے تے باپ تے کندیاں تے کھیڑ داوے اجے مسومے تے نو پتہ کوئی نہیں ہے بھی یتیم ظلم نہ کرے آجے میرے ابیرا انہاں نو خیال نہ آیا اجدو باپ دیاں کھاں تو جلوئے نے انہاں زمین تے سٹھے تے کوئی تھپر پیا مار داوے کوئی چپیڑا پیا مار داوے ظلم کر رہے نے تے یوسف کہیں دینے ویرو منو آج بڑا مان سی میرے شیرہ مرگے ویر نے آج میرا مان ٹوٹ گیا ہے آج میرا دل توڑا اے رویہ وے کہ میرا دل ٹوٹ گیا ہے میرا بابا میرے نال بڑی محبت کر داوے میرے ابو نے کیا سی میرے پتر دا
خیال رکھے آجے میرو ظلم نہ کرے آجے اگر تسی چاندے ہو آج تو بعد میں باپ دیاں کھاندے سامنے نہیں آمانگا تسی باپ دے سامنے منو کندیاں تے اٹھایا سی اے ظلم نہ کرے آجے میں تے سنے اوے پائی پائیاں دے دردی ہندے تے پائی پائیاں دیاں ماما اوے باپ سرام دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاما میرے امیرہ توجہ تے اینا طرف نہ کیتا ایک کم دا انو قتل کر دیو وہ جام دا قتل نہ کرے آجے خو اندر سٹھ دیو نا اینا خو دے اندر سٹھے آوے تے یوسف نے ہاتھ پایا تے اینا پتھر مارنے شروع کر دیتے نے حضرت یوسف خو دے اندر گئے نے میرے امیرہ ایک کافلہ آرے آوے اینا کافلے والے اور مصر دیاں منڈیاں وال جانا میں اینا پانی دی تلاش اندر خوے دے اندر ایک برتن بھیجے آوے اور یوسف باہر آئے نے میرے ابیرہ اینا دے بیرانو خبر ہو جام دیئے یوسف جا رہے آوے خید ہو کے جا رہے آوے اینا کھیاوے کافلے والے ہو اینا جان نام دے آجے پاج جام دے اینا خیال رکھے آجے تے حضرت یوسف حجے بھی کی کہہ رہے نے آندھنے ہوئے کافلے والے ہو آج میں تو اڈا قیدی بن گیا میں تے باپ دے نال محبت میرا ابو کردہ رہے میں تے نازا نکھرے دے اندر پلن والا تو انو اللہ دا واسطہ وے اینا ویرانے زیادتی کی تھی منو آخری ویلے مل لہم دے ہونا تے سارے ویران دے کول آئے نے یوسف تے آکے ہم دے ویرو تو سان ظلم تے کر لے آوے ایک گل یاد رکھے آجے حشر دا دہاڑا ہو سی تے اوتھے سارے انصاف ہو ونگے کسے نال زیادتی نہ کرے آکر مظلوم دی میرے نبی نے آکھے آوے مظلوم دی بدعا آسمان نام دے رب دا عرش چیر کے رکھ دے دیجے تے حضرت یوسف پتا کیا ہم نے لے او یار حوالے رب دے تے مل لو جاندی باری ایسا ملنے نو میں یاد کرے سا تے روسا عمران ساری تسی کرام وچ خوشیاں بسو تے ساڑے نصیب جدائیاں رل کے بین نصیبہ والے تے نال پیارے بھائیاں اے سار چمیں دستاراں چمیں تے دیم دائے نیک دعائیں اے کربار یعقوب نبی دے تو انو خوش رکھے رب سائیں جاؤ ہن پتہ نہیں زندگی دے میلے پتہ نہیں زندگی ان وفا کرے گی کہ نہیں کرے گی پتہ نہیں دوبارہ ملاقات ہونی آنے کہ نہیں ہونی حضرت یوسف نو لے کے نکلے نے تے رستے دے اندر امی دی قبر آ جام دیئے ماں رحیل دی قبر آ جام دیئے میں پڑھ رہا سا بیریاں ہاتھ دے اندر نے تے قافلے والے انوام دے نے آج چلا ماں مڑ کے پتہ بھی آنا نصیب ہونا کہ نہیں ہونا اے میری امی دی قبر میں جان دیاں چاند گلہ کرنا چاہنا ماں میں دعا کرنا چاہنا اپنی ماں دی قبر تے او لوگوں ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاما اے دار دار تو تکے اے جنہ دے ماں باپ کوئی نہیں اللہ دی قسم میں اکثر ویکھے آوے نوجوان اپنی ماں دی تصویر اپنے موبائل تے لائیے تے میں پوچھیا کیوں لائیے ہم دا حضرت جی غم آوے نا پریشانی آوے تے ماں دا چہرہ ویکھنا واتے غمی مک جام دینے جدو ساڑی ماں ویڑے اندر بیٹھی ہوندی سی نا اسے نکل دے سامنے ایتر کرسیاں پڑھ کے فوکا مار دی سی اور رات نو کر جائی دا دروازہ کھولن والی انتظار کرن والی اماں کوئی نہیں جدو دل پریشان ہونداوے تے سانو قبرستان جانا پہندا تے میں اکثر نوجواناں نو ویکھے قبراں تے کھڑے ہو کے آمدنی اج زندہ ہوندی تے ویندی اللہ نے تیرے پتر نو کنیاں عزتاں دتیاں نے اماں زندہ ہوندی تے ویندی اللہ نے تیرے پتر نو کنیاں شاناں دتیاں نے اکھاں روندیاں رہ جاندیاں نے جان والے مڑ کے واپس نہیں جے اوندے اوے ہتھی دفن جنانو کریے تے لتھیے آس اونا دی او بچھڑ گیا دی یاد ہمیشہ تے پل پل یاد دلان دی اونا دیاں قبراں
تے مٹھیاں پانیاں پہ جاندیاں نے جنہاں تو بغیر ایک منٹ بھی نہیں سی گزردا اور جنہاں دی محبت کھانا بھی کٹھیاں کھانا اور سفر بھی کٹھیاں کرنا جدو ٹر جاندے نے جان والے اور جڑے ٹر جاندے نے مڑنا آوندے نے حضرت یوسف اپنی اماں دی قبر تے آئے نے تے کہندے تے ہون گے اماں جس یوسف دیاں خیراں منگ دی رہی ہیں جس یوسف نال پیار کر دی رہی ہیں اماں دیکھ بیریاں میرے ہاتھ دے اندر نے جدو ماما جیلاں دے اندر اپنے پتراں دی ملاقات کرن جاندیاں نے میں سوشل میڈیا تے اکثر وینا ماں پیندی ہاتھ کڑیاں لگیاں نے تے ماں دیاں کھائیں ڈول جاندیاں نے اللہ میرا جوان پتر اپنی جوانی قید اندر پیا گزار داوے اللہ جنہ دے پتر جیلاں اندر رہائیاں عطا کر دے حضرت یوسف خبر تے رو رہے نے تے آنسو بہا رہے نے تے کسی اہل دل نے ویکھیا ترجمہ کر دیتا بہ کے پت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے میرے دل نو قرار نہیں ہوندا اٹھ ماں کر چلیے اور موریا مکھ میں تو کیری گلوں مائنی ایڈی دور آ کے تھے ڈیرے کا تو لائنی پت کہہ کے بیٹا کہہ کے کوئی سینے ملوندا اٹھ ماں کر چلیے ملے نا اماں مینوں مثال تیرے پیار دی آئے دن میں تو جندری سنوار دی جج رس جاواں کوئی نہیں منوندا اٹھ ماں کر چلیے اور دکھ سکھ جڑ کے تو اماں مینوں پالیا ہویا میں جوان تے تو ایتھے ڈیرا لا لیا اماں دکھ سانبھل دے اماں دکھ سانبھل دے کوئی نہیں بڑھوندا اٹھ ماں کر چلیے حضرت یوسف دعا کر رہے ہیں دعا کر دیاں جنہ ظلم کیتا ہے اللہ نے انہاں نو فقیر بنا دیتا ہے تے جدے تے ظلم ہویا اللہ نے بادشاہ بنا دیتا ہے بدو تیرا محبت نال کیا جے سدا وقت ایک جیسا رہندا سدا وقت ایک جیسا نہیں جے رہندا کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے اور لوگوں اللہ چاہے غریبانو بادشاہ بنا دے اور چاہے تے بادشاہ مانو غریب بنا دے اے ساری قدرت دا مالک کون ہے اللہ دی ذات لوگوں حضرات ایک گل یاد رکھے آجے اے نوجوانوں اپنی زندگی دے اندر شکویاں دیاں لینا لان والیا رب دے شکوے دن رات کرن والیا حضرت جی رب نے سانو دیتا کیے جدو رب دی نرازگی دے اندر ازمائش آوے تے رب دا دروازہ چھڑن والیا دکھ آوے تے رب نو پھلن والیا دکھ آوے تے شراب نوشی کرن والیا دکھ آوے تے انڈیا دیاں کنجریاں تے گانے سنن والیا ایک گل یاد رکھیں سدا دکھ نہیں رہندے انما مع العسر یسرا انما مع العسر یسرا سدا بادشاہی میرے رب دیئے اللہ فرماندے میں انہی کو تکلیف پانا ماں جنہ میرا بندہ برداشت کر چو سکے حضرات جے رب نے آج پریشانیاں دے اندر رکھے آوے کل تیرا وقت بدل جائے گا رب دی قسمیں رب نے ممبر و محراب دا وارث بنایا امام
باپ دیاں دعاواں نے بندے دی زندگی اندر بڑے بڑے طوفان ہوندے نے بندے دی زندگی اندر غریب ہوے تے بڑے بڑے تانے دیندے نے غریباں نو حقیر سمجھیا جاندا ہے اوے غریبو میرے مصطفیٰ نے کہا سی اگر تساں مینوں تلاش کرنا ہوے مینوں غریباں دی صف دے اندر لبیا جے امیراں دے دروازیاں تے نہ لبیا جے او لوگوں پریشانی آوے ایم پی اے دے ترلے مارن والیا ایم این اے دے ترلے مارن والیا رات نو اٹھ کے تہجد پڑھنا کام تیرا ہوئے گا او چاہے تے رات نو بادشاہاں نو بڑیاں بڑیاں نو عزت عطا راتوں رات کر دے وے او چاہے تے بڑے بڑے عہدیاں والیاں نو راتوں رات سارا معاملہ ختم کر دے وے اور نوجوانوں زندگی دا کوئی پتہ نہیں رب دا ہر حال اندر شکریہ ادا کرنا غم اندر کہنا رضیت باللہ اللہ میرے پلے کچھ بھی نہیں ایک ٹائم دا کھانا بھی نہیں سون واسطے لباس بھی نہیں میں تیرے تے راضی ہاں جدو بندہ اے لفظ کہہ دیندہ ہے اور میرا بادشاہ جدو دن چڑھ دا اللہ روشنائیاں دے ذریعے اللہ پاک زندگی دے غم سارے ختم کر کے اس بندے دی زندگی دے اندھیرے ختم کر کے اللہ اجالے کر دیندہ ہے بادشاہ تے اعتماد کر کے ویخ اللہ دے سارے اپنے معاملے سٹ کے ویخ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ اللہ میری زندگی تیرے ہاتھ دے اندر ہے جی میں رب رکھے رب دی رضا تے راضی رہنا صدا پریشانیاں نہیں رہندیاں صدا بادشاہیاں بھی نہیں جے رہندیاں فقیران آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم دعا کر چلے